مولانا سمیع الرحمن ربانی صاحب جو کہ بڑی ہی مسرور کن آواز میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما رہے تھے۔ حضرات آج کی اس کانفرنس میں جتنے بھی ہمارے معزز مہمان تشریف لائے ہیں میں ان کا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں۔ اللہ رب العزت تمام حضرات کا آنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما دے اور اللہ رب العزت آپ کو اس کا اجر نصیب فرما دے، چونکہ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے محبت ہے، آپ سے عقیدت ہے، آپ سے پیار ہے۔ اللہ رب العزت نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب ہم نے آپ کا ذکر بلند کر دیا ہے۔ جو بھی آپ کے ذکر کے ساتھ جڑتا چلا جائے گا، آپ سے محبت کرتا چلا جائے گا، اس کا نام بھی اسی بلندیوں پر پہنچتا چلا جائے گا۔ لوگوں، امام بخاری نے محبت کی رسول اللہ سے۔ امام بخاری کے دور کے تاجروں کو کوئی نہیں جانتا، لیکن امام بخاری کا نام آج بھی زندہ ہے۔ امام مسلم کے دور کے بادشاہوں کو کوئی نہیں جانتا، لیکن امام مسلم کا نام آج بھی زندہ ہے۔ امام ابو داؤد و نسائی، ترمذی و ابن ماجہ، ابن قیم و ابن تیمیہ کے دور کے بادشاہوں کے حالات کسی کو معلوم نہیں ہے، لیکن آج بھی ان ائمہ کرام کی زندگیاں لوگوں کی زبان پہ زد عام ہے۔ امام شافعی، امام ابو حنیفہ، امام احمد بن حنبل، امام مالک کے تذکرے لوگوں کی زبانوں پر ہے۔ آج بچہ جانتا ہے امام مالک کو، آج بچہ جانتا ہے امام شافعی کو، آج بچہ جانتا ہے امام ابو حنیفہ کو، آج ہر آدمی جانتا ہے امام مالک کو۔ وجہ کیا ہے؟ میرے محبوب کو اللہ تعالیٰ نے فرمایا تھا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، میرے محبوب آپ کا ذکر بلند کر دیں گے، آپ کا نہیں، جو آپ سے ملتا جائے گا ذکر بلند کرتے جائیں گے۔ جو بھی آپ کے ساتھ محبت کرتا ہے اللہ اس کو بلندیاں عطا فرما دیتا ہے۔ محبت کیجئے، پیار کیجئے، الفت کیجئے، عقیدت کیجئے۔ آپ صلی اللہ علیہ وسلم سے اس محفل کے بانی اور اس محفل کو چلانے والے مولانا ارسلان بشیر صاحب، اللہ رب العزت ان کی تمام جہود اور کوششوں کو قبول و منظور فرمائے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں فضیلت الشیخ صاحب الفضیلہ والمعالی خطیب بے باک شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، وہ آپ سے محو گفتگو ہوتے ہیں۔ جناب مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ قل إن كنتم تحبون الله
فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال مولانا ارسلان بشیر حفظہ اللہ اور انہاں دے رفقاء احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے اور مل بیٹھن دا یہ موقع مہیا کیتا ہے۔ اللہ دے حضور دعا فرمانا اللہ انہاں دیاں کاوشاں محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ انسان طبی طور تے کچھ چیزاں نال محبت رکھ دے، ایدی ایکو بیس بند کر کے نا سادہ ذرا آواز کر دے، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کر دے۔ انسان طبی طور تے کچھ چیزاں نال محبت رکھ دے، مال، دولت، کاروبار، شہرت، عہدہ، وقار، ہر بندے دا دل کردا ہے کہ میرے کول مال دولت دی فراوانی ہوئے اور میں خوشحال زندگی گزاراں، اگے پیچھے نوکر خادم ملازم چہل پہل ہوئے۔ ہر بندے دی سوچ الا ماشاءاللہ کہ معاشرے دے اندر اعلیٰ مقام ہوئے، اچھا عہدہ ہوئے، یا پھر انسان کسے انسان نال او دا طبی میلان ہوندا ہے، او دیاں کچھ وجوہات ہوندیاں نے۔ کوئی کسے نال محبت رکھدا ہے او دی دولت اور مال دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے اچھے اخلاق دی وجہ تو، کوئی کسے نال محبت کردا ہے او دے سچے کردار دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو۔ دنیا دے اندر چند لوگ ہر معاشرے جنہاں نو انگلاں تے گنیا جا سکتا ہے کہ جنہاں دے اندر بیک وقت 2 4 5 6 تو زیادہ خوبیاں ہون، دولت بھی ہوئے، مال بھی ہوئے، کاروبار بھی ہوئے،
حسن و جمال بھی ہوئے، سخاوت بھی ہوئے، ہنر بھی ہوئے، علم بھی ہوئے، اخلاق بھی اچھا ہوئے، کردار بھی سچا ہوئے، چند ایک خوبیاں چند لوگاں دے اندر پائیاں جاندیاں نے، ورنہ کسی اندر ایک خوبی، کسی اندر دو، کسی اندر چار، یہ ساریاں خوبیاں بیک وقت اگر ایک ذات اور ایک ہستی وچ ملدیاں نے تو انہاں دا نام ہے محمد۔ ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ ساریاں خوبیاں بیک وقت اللہ ذوالجلال آمنہ دے لال علیہ السلام دے اندر جمع فرما دیتیاں نے۔ ایدہ مطلب وے اگر کوئی کسے نال محبت رکھ دے او دے اعلیٰ اخلاق دی وجہ تو تے پھر پہلا نمبر مصطفیٰ دا نبی پاک نالوں اعلیٰ اخلاق کائنات وچ کسے دا ہے ہی نہیں۔ اگر کوئی کسے نال محبت رکھ دے او دے حسن و جمال دی وجہ تو پہلا حق مصطفیٰ دا کہ حضور نالوں زیادہ حسین کائنات اندر اللہ نے بنایا کوئی نہیں، یعنی سب تو زیادہ حضور علیہ السلام دا حق ہے کہ آپ نال ہر لحاظ نال پیار، محبت، عقیدت، مودت رکھی جائے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس سے ہی بات دا تذکرہ خیر فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ۔ ایدی آواز مولوی صاحب ٹھیک کرو، ذرا آواز کھولو، کوئی عرض نہیں آواز کھولنے چ۔ میرا خیال ہے پابندی باہر ہے، اندر تے کوئی پابندی نہیں۔ پریشان ہو گیا میرا خیال ہے، شاید مولویاں دے بس پہلی ہے تسی بہے ہو۔ توجہ میرے بار رکھے آجے، یا پھر انہوں عبدالعلیم یزدانی دے بس پائیے، کیوں نہیں؟ غور کرے آجے ذرا۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ ذوالجلال دے پیارے بننا چاہندے ہو، اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ نال محبت رکھنا چاہندے ہو، یا اللہ او دے واسطے رستہ کیڑا، او دے واسطے طریقہ کیڑا۔ اللہ کئیاں نے الگ الگ رستے بنائے نے، علیحدہ علیحدہ پگ ڈنڈیاں بنائیاں نے۔ عرشاں والے ربا او دے واسطے کیڑا رستہ ہے تسی ارشاد فرما دیو۔ اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے ذرا اندازہ فرمایا جے کہ جنہ چیزاں دا اسلام دے اندر بڑا مقام، بڑا اجر، بڑا ثواب ہے، حضور علیہ السلام دی ذات پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اور اونا چیزاں دا ذکر نہیں فرمایا، حالاں بڑی اہمیت دیاں حامل نے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام۔ آمنہ دے لال علیہ السلام نے اپنی زبان نبوتوں اونا چیزاں دا بڑے پیار، بڑی محبت دے نال ذکر خیر فرمایا، بڑی اہمیت دیاں حامل نے اپنی زبان نبوتوں۔ آپ فرماندے نے بنی الاسلام علی خمس،
बुनियल इस्लाम अला खम्सिन शहादत अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह व इकामिस सलात व ईताइज ज़कात वल हज व सौम रमज़ान। दुआ फरमाओ अल्लाह स्पीकर नूं भी सेहत अता फरमा दे। चलो अल्लाह करे कोई चार गल्लां करन दी तौफीक मिल जाए, मौका मिल जाए। तवज्जो करे अजे ज़रा, बल्कि मैं समझना अगर तुसी नेड़े हो जाओ तो स्पीकर तो बगैर ही इंशाअल्लाह गल बन जाएगी। लेकिन बहरहाल शायद किते लेडीज़ का भी इंतज़ाम होएगा। हाँ तो चलो भाई जान तुहाडी मेहरबानी है, इनू को सीधा पदरा करो, अल्लाह दी तौफीक नाल चंद बातां हो जान। गौर करे आज ज़रा, अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने इन कुंतुम तुहिब्बूनल्लाह। उधर प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने आपने पंजां चीज़ां दा तज़किरा फरमाया। इस्लाम दी पूरी इमारत जेड़ी है, इस्लाम दी पूरी बिल्डिंग जेड़ी है, आप फरमांदे ने पंजां चीज़ां ते मौजूद है। पंजां चीज़ां ते केड़ियां केड़ियां? आप फरमांदे ने शहादत अल्लाह इलाहा इल्लल्लाह, शहादत अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। ज़बान तो ऐलान करना, इकरार करना, गवाही देना, शहादत देना अल्लाह एक के, अल्लाह एक के, अल्लाह ही मुश्किल कुशा, अल्लाह ही हाजत रवा, अल्लाह ही बिगड़ियाँ बनाने वाला, अल्लाह ही नफ़ा देने वाला, अल्लाह ही नुकसान पहुँचाने वाला, अल्लाह ही इज़्ज़तां देने वाला, अल्लाह ही रुसवा करने वाला। ये सारा इख्तियार किदा है? अल्लाह ज़ुल जलाल वल इकराम दी ज़ात दा है। ओ बेटियां देवे ते तद भी अल्लाह, बेटे देवे ते तद भी अल्लाह। हाँ कुर्बान जावा दोवें दे दे ते तद भी अल्लाह, ना देवे ते तद भी अल्लाह। रब तो बगैर औलाद वाले कारखाने दियां चाबियां कायनात विच किसे कोल है ही नहीं। और बड़ी प्यारी मौलाना तर्जुमानी करते ने, तियां देवे पुत देवे उस दी रजा, किदी किदी? तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। लख पावें हंजुआं दे मोती रोल ने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। लख पावें हंजुआं दे मोती रोल ने, सारे इख्तियार कल्ले अल्लाह कोल ने। और पानी ते ज़मीनों खलार चढ़िया, पानी ते ज़मीनों खलार चढ़िया, बदलां चो पानी दा फवारा कढ़िया, समुंदरां चो मोती कढ़े रोल रोल ने। सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। और चिड़ी ते मामोले ने शंगारे रब ने, मोर उत्ते रंग किवें चाड़े रब ने।
اور چڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور بندیا تو رب والوں ناتا توڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار ساڈے سارے اختیار ساڈے اللہ کول نے یعنی پیارے پیغمبر علیہ السلام نے 5 چیزاں گنوائیاں نے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے زبان تو گواہی دینا اقرار کرنا اللہ ایک کے آمنہ دے لال علیہ السلام دے آخری نبی دے رسول نے نمبر 2 آپ فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ نماز ادا کرنا وَإِيتَاءِ الزَّكَاةِ زکوٰۃ ادا کرنا وَالْحَجِّ وَصَوْمِ رمضان آپ فرماندے نے حج کرنا تے زکوٰۃ ادا آپ 5 چیزاں گنوائیاں نے نبی علیہ السلام نے ہن اینا چیزانو ایتھے ذرا جوڑیے نا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اس پیغام نال اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ نال پیار پانا چاہندے ہو اللہ نال محبت رکھنا چاہندے ہو عرشاں والے ربا او دے واسطے رستہ کیڑا ہن رب العالمین نے اے نہیں فرمایا اگر اللہ نال پیار کرنا چاہندے ہو نمازاں بہتیاں پڑھیا کرو روزے بہتے رکھیا کرو ہر سال حج کریا کرو عمرے تے عمرہ ادا کریا کرو اے نہیں آکھیا اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ اگر اللہ نال پیار پانا چاہندے ہو محبوب تسی فرما دے ہو فتابعونی اگر اللہ نال پیار پانا چاہندے ہو میں محمد دے تابعدار بن جاؤ اللہ توانو اپنا پیارا بنا لوے گا تے دعا کرو ہاں اللہ سانو سارےانو اپنا پیارا بنا لوے آمین تے کہہ دیو اوے آمین تے کہہ دیو اللہ سانو سارے انو اپنا پیار نصیب فرما دے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے قل ان کان آباؤکم اے دنیاوی جن اسباب نے اے دنیاوی ناتے دنیاوی رشتے جیڑے نے اللہ ذوالجلال نے ایک ایک گن گن کے ارشاد فرمایا گن گن کے اللہ نے بیان فرمایا ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائی وَأَزْوَاجُكُمْ تے تواڈیاں بیویاں وَعَشِيرَتُكُمْ تواڈی قوم تے تواڈا قبیلہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او مال جڑے تسی کماندے ہو ان اللہ ذوالجلال دے قرآن نے ایک ایک نقطہ ایک ایک رشتہ واضح نام لے کے بیان فرما دیتا فرمایا ان کانا آباؤ کو مانا کیے سمجھانا مقصود کیے اے نہیں کہ ماں باپ نال پیار نہیں کرنا چاہیے محبت نہیں کرنی چاہیے ماں باپ نال محبت کرنی چاہیے پر مسئلہ کی سمجھایا ماں پیاں نال محبت کرنی ہے
پر اللہ رسول نالوں زیادہ نہیں، سب تو بڑھ کے محبت عرش والے رب دا حق کے تے محمد مصطفیٰ دا حق کے صلی اللہ علیہ وسلم۔ اور واقعتاً ایک مومن دے ایمان دی نشانی اے ہونی چاہیے، اے نہیں مانا کہ ماں باپ نال محبت نہ کرو، ماں باپ نال بھی محبت کرنی چاہیے، ماپیاں نال پیار کرنا چاہیے، اپنے ماپیاں دی عزت کرنی چاہیے، ادب کرنا چاہیے، حتیٰ کہ ماں باپ کافر بھی ہوئے، ماں باپ مشرک بھی ہوئے تے دنیاوی لحاظ نال انہاں دی عزت دے اندر فرق نہیں پانا چاہیے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ علیہ السلام دی سالی محترمہ حضرت ماں عائشہ صدیقہ دی ہمشیرہ محترمہ حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا ایک دن نبی علیہ السلام دے در اقدس تے آئیاں اور آ کے نا ایک مسئلہ پوچھیا، مسئلہ سوال کیتا، آ کے عرض کر دیا نے سونیوں بڑا لمبا پینڈا کر کے بڑا لمبا سفر کر کے میری والدہ مینوں ملن واسطے آئی ہے، اللہ دے نبی جی ہے کافر آئے ہے مشرک آئے مسلمان نہیں، آئی بڑا لمبا سفر کر کے آئی بھی صرف مینوں ملن واسطے وے، اللہ دے پیارے نبی جی اجازت دیو تے میں اے دے واسطے دروازہ کھولا تے جے اجازت نہ دیو تے سونیو میں بوئے تو مانو واپس لوٹا دے۔ اللہ اللہ یار ایمان تے عہدہ نام ہے، مننا تے عہدہ نام ہے، دعا کریا کر اللہ ذوالجلال انج دا منن دی توفیق عطا فرما دے۔ اور مانا والے او ساتھیو اللہ دی قسم اسلام تنگ نظری دا درس نہیں جے دیندا، اسلام تنگ نظری دا سبق نہیں دیندا، اسلام تے وضیع الصرفی دا سبق عطا کر دے۔ آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی آپ نے اے نہیں فرمایا اچھا انہوں دروازے تو ہی واپس لوٹا دے، پاہمیں کنہ لمبا پینڈا کر کے آئیے اے دے واسطے دروازہ نہیں کھولنا، کیوں کافرہ جو ہوئی مشرکہ جو ہوئی انہوں واپس لوٹا دے، اے نہیں آکھیا۔ آپ فرما دے نے اسماء دروازہ کھول کے مانو بٹھا او دی خدمت کر آخر تیری مائیں، اے جے اسلام دا سبق تے درس جا جا کے او دی خدمت کر ہے تے تیری ماں ہے، یعنی دنیاوی لحاظ نال ماں باپ دی عزت وچ فرق نہیں پانا، پاویں کافر تے مشرکی کیوں نہ ہون، بلکہ اللہ ذوالجلال والاکرام نے ایک بڑے پیارے برگزیدہ نبی دا تذکرہ فرمایا، اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جناب ابراہیم علیہ السلام دا ذکر خیر انہوں پڑھ کے سناؤ، اور ذکر کیے باپ مشرک بیٹا مواحد بلکہ اللہ دا نبی ہے، تے باپ نیرا کافر ہی نہیں، باپ نیرا مشرک ہی نہیں، باپ نیرا بتاں دا پجاری نہیں، بلکہ بت بنا بنا کے اگے فروخت کرنے والا، تے میں قربان جاواں انداز کڈا پیارا اللہ ذوالجلال دے نبی نے جیڑا اختیار کیتا، انج باپ سامنے بیٹھا تے جناب خلیل فرماندے نے یا آبات یا آبات لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا۔
اے میرے ابا جان، یا آباتے، اے ابا جان، ابا جی ابا جی ابا جی کہہ کے پکار رہنے، ابا جی کہہ کے بلا رہنے جناب خلیل اللہ علیہ الصلوۃ والسلام۔ یعنی اتنا ادب احترام اپنے والدین دا جڑا اللہ ذوالجلال دی طرفوں سبق دیتا گیا، تربیت کیتی گئی۔